آزاد کشمیر انتخابات دے تیجے مرحلے لئی پولنگ جاری۔ باغ تے حویلی دی چار نشستاں اتے ووٹنگ۔ LA 14، LA 15، LA 16 تے LA 17 شامل۔ 4,60,000 توں ودھ ووٹرز حق رائے دہی استعمال کرن گے۔ پولنگ شام 5 وجے تک جاری رہے گی۔ نون لیگ، پیپلز پارٹی تے IPP وچ کانٹے دا مقابلہ متوقع۔ پونچھ دے پنج تے سندھوتی دے دو انتخابی حلقیاں وچ الیکشن مؤخر کر دتا گیا۔ باغ دے تن حلقیاں وچ سردار عتیق، سردار تنویر الیاس، سردار قمر زمان تے سردار میر اکبر ورگے وڈے ناں میدان وچ۔ ضلع حویلی وچ پیپلز پارٹی دے موجودہ وزیراعظم فیصل راٹھوڑ، نون لیگ دے محسن عزیز تے آزاد امیدوار خواجہ طارق سعید وچ جوڑ پائے گا۔ آپریشن رد الفتنہ 3 دے تحت بلوچستان وچ آپریشن، فتنہ الہندوستان دے اہم سرغنہ وزیر سمیت پنج دہشت گرد جہنم واصل۔ سیکیورٹی ذرائع دے مطابق فورسز نے پنجگور دے علاقے سرکینی تے چھیرگی وچ کارروائیاں کیتیاں۔ دہشت گرداں دے قبضے توں چار موٹر سائیکل، مشین گنز، بھاری اسلحہ تے گولہ بارود برآمد۔ دہشت گرد لٹ مار، بھتہ خوری، اغوا تے دہشت گردانہ کارروائیاں وچ ملوث سن۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی دا کامیاب کارروائی اتے سیکیورٹی فورسز نوں خراج تحسین۔ وفاقی کابینہ دا اجلاس اج طلب۔ وزیراعظم شہباز شریف اجلاس دی صدارت کرن گے۔ شہباز شریف مکہ دے پائے معاہدے اتے کابینہ نوں آگاہ کرن گے۔ ملکی سیاسی تے معاشی صورتحال اتے گل بات وی ہووے گی۔ نائب وزیراعظم اسحاق ڈار تے کویتی وزیر خارجہ جناح جابر الحمد الصباح دا ٹیلیفونک رابطہ۔ کویتی وزیر خارجہ وی مکہ مشترکہ دفاعی معاہدے اتے دستخط اتے اسحاق ڈار نوں مبارکباد۔ ترجمان دفتر خارجہ دے مطابق دوواں رہنماواں دا مقبوضہ مشرقی یروشلم سمیت خطے دی صورتحال اتے تبادلہ خیال۔ اسحاق ڈار تے کویتی وزیر خارجہ دی پاکستان کویت دو طرفہ تعلقات اتے گل بات۔ کویتی وزیر خارجہ دے حالیہ دورہ پاکستان دے بعد پیش رفت دا جائزہ لے لیا گیا۔ فریقین دا اہم شعبیاں وچ تعاون تے سرمایہ کاری ہور ودھاؤن اتے تبادلہ خیال۔ پاکستان تے کویت دا قریبی رابطہ برقرار رکھن اتے اتفاق۔ ایران دے کول فوج نوں تنخواہاں دین لئی وی رقم نہیں۔ ایران معاشی طور تے انتہائی خراب حالت وچ ہے۔ امریکی صدر ٹرمپ دی ایکزیوس نال گل بات، آکھیا ایران وچ مہنگائی بہت زیادہ ہے۔ ایران اتے فوجی کارروائی دے بجائے معاشی دباؤ نوں ترجیح دے رہے نیں۔ سندھ حکومت دا نوجوان تاجر میر رضا قتل کیس اتے جوڈیشل کمیشن بنان دا فیصلہ، عدالتی کمیشن ویلے دی ضرورت قرار۔ چیف جسٹس سندھ ہائی کورٹ نوں جوڈیشل کمیشن لئی اج خط ارسال کیتا جاوے گا۔ میڈیا نال گل بات وچ وزیر داخلہ سندھ ضیاء الحسن لنجار نے آکھیا، متضاد رپورٹس دا معاملہ کمیشن یا عدالت اتے چھڈ دواں گے۔ کرائم سین نوں مطلوبہ انداز وچ محفوظ نہیں کیتا گیا۔ کسے ذمہ دار نال کوئی رعایت نہیں برتی جاوے گی۔ میر رضا دی موت کیویں ہوئی، وجوہات جانن لئی نویں تحقیقاتی کمیٹی دا پہلا اجلاس اج ہووے گا۔ کراچی وچ سابق وفاقی وزیر و ممبر قومی اسمبلی قادر پٹیل دے دفتر اتے فائرنگ۔ کار سوار حملہ آوراں نے کلفٹن بلاک 5 وچ مرکزی دفتر اتے فائرنگ کیتی۔ پولیس دے مطابق حملے وچ کوئی جانی نقصان نہیں ہویا۔ گولیاں دروازے اتے لگیاں۔ جائے وقوع توں 9mm پستول دے پنج خول ملے۔ دفتر دے آلے دوالے لگے کیمریاں دی فوٹیجز حاصل کر لیاں گئیاں۔ جشن آزادی دی تیاریاں زور و شور نال جاری۔ گلی محلے سج پئے، سبز ہلالی پرچماں دی بہار۔ ISPR نے یوم آزادی دی مناسبت نال براہوی زبان وچ اک ہور نغمہ جاری کر دتا۔ ملی نغمے وچ معروف گلوکار اختر چنال نے مسحور کن انداز وچ سحر انگیز سماں قائم کر دتا۔